فاروق اعظم مسجد کے اندر اور مدرسہ فاروقیہ تعلیم القرآن اس کے اندر جمعۃ المبارک کے اس خاص موقع پہ تواڈے نال دینی گفتگو اور تواڈی زیارت کا شرف حاصل ہو رہا ہے۔ میں دعا کرنا اللہ پاک میرا تواڈا سب دا اپنے کالج بیٹھنا اپنی بارگاہ وچ قبول فرمائے اور ساڈا اج دا یہ بیٹھنا ساڈے لئی دونوں جہاناں دی فلاح دا ذریعہ بنائے۔ میری تواڈی ملاقات دا ذریعہ میرے محسن و مکرم محترم جناب حاجی محمد اسلم صاحب اور انہاں دے رفقا یہ حضرات بڑے نے۔ ایک مرتبہ پہلے بھی شاید 1-2 سال قبل انہاں رابطہ کیتا سی اور یہ باقاعدہ ٹائم لیا ہوا سی۔ کسی ایسی مجبوری کی وجہ تو میں حاضر نہیں ہو سکیا۔ اس دفعہ جدو انہاں رابطہ کیتا تے ہن میری تقریباً 2-3 دن تو طبیعت ٹھیک نہیں سی، بخار سی موسم دی تبدیلی کی وجہ تو۔ ادھر تے ماشاءاللہ موسم اچھا ہے، دھوپ نکلی ہوئی ہے۔ ساڈی طرف تے مسلسل کچھ 5-6 دن تو دھند دی شدت ہے جس کی وجہ تو موسم بڑا سخت ہے۔ بہرحال میں دل میں ایک دفعہ خیال آیا کہ حاجی صاحب اگے معذرت کری، لیکن پھر مینوں یاد آیا کہ ایک دفعہ پہلے بھی ٹائم دے کے تے میں پہنچ نہیں سکیا، ہن معذرت کرنا ٹھیک نہیں۔ رات ہوئے دن ہوئے جس طرح کا بھی سفر ہوئے شروع کرنا چاہیے۔ بہرحال کافی مشکلات درپیش رہی رات سفر۔ اللہ پاک نے تواڈے نال ملاقات کرا دیتی ہے تے بس یہ اجر سانو اللہ دینا۔ تسی بھی اپنی مصروفیات چھڈ کے اللہ دے گھر وچ آئے ہو۔ سب تو پہلا تے میں یہ ضلع چنگ ہے نا، تے ضلع چنگ دے وچ جتھے بھی تقریر کرن جائیے تے چنگ والیاں دا مزاج انہاں دے بیٹھن تو پتہ چل جاتا ہے کہ یہ سارے چنگ بھی بیٹھے ہوئے ہیں۔ لیکن اج میں کو محسوس کر رہا کہ تسی کو تھوڑے جے شاید کو توبے والے بننا چاہتے ہو، گوجرے والے بننا چاہتے ہو، تھوڑا جا سو وقت تھوڑا ہے، نماز انشاءاللہ ٹائم پہ پڑھنی ہے۔ میں نے دسو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کا نام میری زبان تے آئے تو تسی کی کہو گے؟ سارے بولو، سارے مسجد اندروں فل ہو چکی ہے، باہر اگر کوئی آگے وہ نام ہی بولن کوئی مسئلہ نہیں، لیکن میں نے امید ہو بھی بولن گے۔ لیکن تسی اگر تھوڑا جا بولو گے تو باہر جڑے کھڑے نے آواز اگر جا رہی ہے تو انہوں نے پتہ چلے گا کہ مولوی صاحب کلے بیان نہیں پتہ، مسجد بندے بیٹھے ہوئے ہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نال پیار یہ ساڈا ایمان ہے۔ بولو یہ ساڈا کی ہے؟ ایمان ہے۔ اللہ پاک نے قرآن کریم کے اندر ایک مقام تے ارشاد فرمایا کہ اساں جنہاں نوں تے انساناں نوں بنایا ہے، پیدا کیتا ہے اپنی عبادت لئی۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اساں اپنی عبادت لئی بنایا۔ اللہ نے انساناں نوں اپنی عبادت لئی بنا کے تے محبوب صلی اللہ علیہ وسلم نوں دنیا تے گھل کے تے لوکاں نوں دس دیتا کہ میں اپنی عبادت بھی او قبول کراں گا جہدے وچ طریقہ میرے مصطفیٰ دا شامل ہو۔ نبی دا طریقہ نہ ہوئے تے او عبادت نام ہی اس شاید ہے کہ جہدے وچ حکم خدا دا ہوئے، سنت مصطفیٰ دی ہوئے۔ کرو مہربانی تو مہر زمین پر، خدا مہربان ہو عرش بری پر۔ میں اکثر بابا جی گل کرتا ہوں نا کہ اسی یہ سمجھ لیا کہ عبادت نام ہے قرآن پڑھن دا، روزہ رکھن دا، زکات ادا کرن دا، مسجد جان دا، خدمت کرن دا، نماز پڑھن دا، روزہ رکھ لو، نفل پڑھ لو، تراویحاں پڑھ لو، یہ عبادت ہے۔ لیکن کیا نبی علیہ السلام نے یہ نہیں فرمایا کہ تواڈے گھر دے اندر اگر گوشت پک رہا ہوگے، سالن ہانڈی پک رہی ہوگی،
تو میں محمد تمہیں یہ بھی اجازت نہیں دیتا کہ تواڈے سالن کی سمیل اور خوشبو نال دے دے گھر ٹر جائے تسی گوشت کھا رہے ہو پتہ نہیں انہاں سکی روٹی بھی کھا دی ہے اگر یہ منظر ہوئے تو پھر تانوں انہاں دا حصہ بھی انہاں گھر بھیجنا چاہیے ٹھیک ہے تے پورے محلے دا دھیان رکھنا یہ انسانیت ہے راہ جاندیاں پتھر پیا ہوئے درمیان سڑک دے انہوں چوک کے سائیڈ دے اس نیت نال کرو کہ ایویں کسی بندے نوں کوئی ٹھنڈا ہی نہ لگ جائے ایویں کسی نوں کوئی نقصان ہی نہ ہو جائے تے اللہ فرماندے نے سنو میں اپنے محبوب نوں اے شرف تے مقام دیتا ہے تے کملی والے دی امت نوں اے شان عطا کیتی ہے اس امت دے اندر کسے دے بارے اچھا سوچنا نیت اچھی کر لینا اس نظریے کہ کدھرے کسے میرے مسلمان بھائی نو انسان نو کوئی تکلیف نہ ہوئے اس نظریے درمیان سڑک چو روڑا چوکے سائڈ دے کرن دا نام ایسا عبادت رکھ دیتا ہے مطلب بڑے بندے ایسے اللہ کے سامنے ہو ایک بندہ آگیا کہ گا ویسے تو حدیث ایک بڑی طویل اور بڑی سخت ہے کہ جس میں شہید کو بھی جہنم میں پھینکا جائے ہے شہید کو جہنم میں پھینکا جائے گا ایک مولوی آئے گا خطیب اللہ کہنے کے آ گئی کدھر کہے گا یا اللہ جنت ہے اللہ کہنے کے جنت ہے تیرو کلنے ذرا ٹھہر جا فلان جگہ پہ تقریر کرن جا مولوی میرے خلاف نہ ہو جائے کسی کو دسیا جنا میں گل کر دی مطلب کچھ سمجھ لے کہ ساڈے خلاف کر دی میں خود بھی تے مولوی ہوں تقریر کرن گیا سے نہیں گیا سا کیتی سی کر کے آیا سا قرآن پڑھیا سی اصلاح ہوئی سی تے پھر یا اللہ میں نو دا اجر او دے اجر دی وجہ تو میں جنت دے اللہ فرمان کے تو اجر نہیں سے لینا چاہتا تیرا دل کرتا سی کہ میں قرآن پڑھا تے لوگ کہن واہ بھائی واہ توجہ ہے میں کوئی شعر پڑھا تے لوگ کہنے دی بڑی آواز ہے فرمایا جو تو چاہندا سی وہ لوکاں تے دے چھڑیا سی لہذا ہن میرے کول او دا اجر نہیں میرے کول او دا یہ مقام ہے کہ میں تے جہنم دیاں شہید بندے دی جان نال پیاری کچھ ہے بندے کوئی نہیں گردن کٹا کے اللہ دی بارگاہ جاوے گا تے اللہ پاک نوں یہ گل کہن کے جہنم وچ کتے حالانکہ جو اللہ والے ہیں یاسین پڑھو سورہ یاسین میں ذکر ہے شاید وہ حبیب نجار کا واقعہ نا کہ جس میں وہ ادھر اس کی شہادت ہوئی ہے اور ادھر قرآن کہتا ہے قیل ادخل الجنہ ایک خدا قدم دنیا تے دوسرا کتنے میں جنت میں پہنچ جاتا ہے لیکن دوستو ہم اللہ پاک کی رضا کی نیت اگر لے کے کوئی نیک کام کریں گے نا تو انشاءاللہ اس کا ہمیں اللہ پاک ضرور عطا کرے گا بس تسی میں یہ دسو کہ حضور کا نام آئے تو سب نے کی کہنا ہے سارے بولو ذرا سارے صلی اللہ علیہ وسلم درود شریف کا بڑا مقام اور بڑی فضیلت ہے تے جے کو گل سمجھ آئے تے پھر بولو بھائی بولو میں اسے امید نال اسے نیت نال تواڈے نال چند منٹ مخاطب رہا گا کہ تسی مینوں ذرا جاگ کے سنو گے میرے معزز سامعین قرآن کریم کے اندر اللہ پاک نے ایک مقام کی طرف اشارہ کر کے نا فرشتیاں نو خطاب دیا ملائکہ تے اللہ پاک فرشتیاں نو یہ گل کہندے نے کہ سارے ذرا ادھر میرے کول آؤ حاضر ہو جاؤ جمع ہو جاؤ سارے آ گئے اللہ کہندے نے اے ویکھیا جے کی توجہ رکھنا ذرا اے ویکھیا جے کی ہے یا نہ ایک مجسمہ ہے ایک مٹی کا ڈھانچہ ہے توجہ ہے اے تیرا آدم ہے بولو اے تیرا کی ہے تیرا آدم اللہ کہندے نے میرا آدم ہے میں نو بنا دیتا ہے تے ہن میں اے دے وچ لگا وا روح پان سبحان اللہ بس پہلی بار یاد کی ساڈے سارے دے باپ نے حضرت آدم اسی دنیا تے کوئی رانا ہے کوئی جٹ ہے کوئی سیاڑ ہے ٹھیک ہے کوئی جناب ایتھے ملک ہے کوئی وٹو ہے لیکن ساڈے سب دا باپ حضرت آدم علیہ السلام ٹھیک ہے نا ذرا اس واسطے سب دے باپ دی میں گل کر رہا کہ غور نال سننا حضرت آدم علیہ السلام نے مارے اللہ نے فرشتیاں نو کہا کہ میں بنان لگا روح پان لگا جدوں میں اے دے وچ روح پا دینی ہے نا
ہن تے یہ کھڑا ہے جدو میں روح پانی ہے تے ایدی زبان نے بولن لگ جانا بولو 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 تو آٹے جی بھی روح آیا نا تے بولو ایدی زبان نے بولن لگ جانا کرنا سنن لگ جانا قوت سامع نک نے سنگن لگ جانا تے میں چاہنا کہ جدو ایدے چ روح پوے اے آنکھ کھولے تے تسا سارے جھک جانا تسا سارے کی کرنا ہے جھک جانا تے فرشتے کو پتہ کی کہندے نے پہلوں تے گل کہندے نے کہ جانو جڑا پہلے اللہ پاک نے اطلاع دیتی نا کہ میں بنانا چاہنا ادو فرشتے گل کہندے نے کہ جے تے اینو بنان دا تیرا مقصد اے ہے نا کہ تیری عبادت ہوے تیری حمد ہوے تیری تسبیح ہوے تیری پاکی بیان ہوے تے یا اللہ پاک پھر تسبیحاں دے اسی بھی بڑیاں کڈنے ہاں بولو چنگ والے ہو تانوں تے تسبیح دا بہتا پتہ ہے سلطان باہو نے کما دیتی ہے انہاں نے دسی ہے نا ایک گل توجہ سانو نہیں کہندے نے تسبیح مصلی نماز ریاضت بندگی تیریاں عبادت اسی کران گے نحن نسبح بحمدک ونقدس لک حمدہ اسی بیان کریے تسبیح اسی پڑھیے تے اینو رہن دے ساڈی فرشتیاں مخالفت کر دے آندے نے اینو رہن دے تے جے سارے ایک کری سبحان اللہ کو دے اللہ فرماتے نے گل سنو میں کو تہاڈے کولوں مشورہ منگیا میں کو تہاڈے کولوں اجازت منگی ہے میں تے تانوں دے رہا ہاں اطلاع میں کی کر رہا ہاں میں تانوں اطلاع دے رہا میں ہن اینو بنان لگا تسی کہندے ہو نماز اسی پڑھاں گے تسی کہندے ہو روزہ اسی رکھاں گے تسی کہندے ہو کہ جناب تسی تے کھاندے پیندے کچھ نہیں تسی کہندے ہو تسبیح اسی پڑھاں گے عبادت اسی کراں گے رکوع اسی کراں گے حمد اسی بیان کراں گے تیری پاکی اسی بیان کراں گے اوے فرشتیو تانوں نہ بھوک لگے نہ پیاس لگے میں ہن اس بندے نو منزل آپ تے لے کے آیا چاہنا کہ جنوں فکر اولاد کی بھی ہوے بیوی کی بھی ہوے بچہ کی بھی ہوے کاروبار کی بھی ہوے اس کے باوجود ہر ایک نو چھڈ کے مسجد میرا بندہ آئے گا جدوں دنیا چھڈ کے میرا بندہ میرے پاس آئے گا پھر میں کہوں گا فرشتوں سے افضل ہے انسان بننا مگر اس میں ہوتی ہے محنت زیادہ میں بنان لگا تفصیل اندر میں جانا نہیں چاہتا میں ایک اشارہ دینا چاہتا سا فرشتے کہنے لگے ٹھیک ہے اللہ فرماتے ہیں یہ بننے لگا جدو بن جائے تو سب چوک جانے ہن سارے کھلو گئے ٹھیک ہے اللہ پاک نے حضرت آدم میں روح پا دیتی آدم علیہ السلام سامنے آ گئے منظر تے آ گئے سارے چوک گئے ہن کئی لوگ تو ایک اور مسئلہ کڈ دیتے دیکھو جی انہیں ایک آدم نو سجدہ نہیں سی کیتا تے انہوں کی ہو گیا سی ابلیس ہو گیا ٹھیک ہے تے اے نہیں کرتے تے بھی سارے کی نے وہ اے مانا کڈ دے حالانکہ علماء کے پاس بیٹھے تو پھر دینی باتوں کو پتہ چلتا ہے حضرت اسی منہ کی طرف کر کے نماز پڑھنے ہو بولو ادھر کی ہے قبلہ ہے نا تو کیا ہم بیت اللہ کو سجدہ کرتے نہیں کرتے یا آپ کی ذہن میں رکھ دیں ہم بیت اللہ کو سجدہ نہیں کرتے ہم سجدہ کسے کرتے ہیں بیت اللہ تو قبلہ ہے وہ تو ایک سمت ہے وہ تو ہمیں حکم ہے کہ اس طرح منہ فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا وہ تو ایک اس طرف اشارہ ہے نا قبلے چہرہ قبلے طرف سجدہ کنوں کرنے ہیں ادو بھی چہرہ آدم ول سجدہ کنوں سی سارے بولو یار وہ سجدہ کنوں سی وہ اللہ نو سجدہ سی نا آؤ مختصر گل کریے ہن اے سارے چک گئے تے ایک بھی چک لو گیا وجہ ہے ایک ہی صاف وچ کھلوتے ہیں سارے چکے پہ نہیں ایج کر کے پہ ویندا سائڈ اللہ نو کہندے نے تو کیوں نہیں چکیا کہندا میں نہیں چکنا ہن ایتھے کام ذرا سننا غور میں نہیں چکنا اللہ کہندے نے تینوں تکلیف کی ہے مسئلہ کی ہے کہندا ہے میں اے تو اللہ ہوں توجہ ہے جے سبحان اللہ کو تے جملہ سبحان اللہ ذرا توجہ کہندا ہے کہ اے تے اج بنیا
मैनू तो नमाजा पढ़ते 1000 साल हो गया। तवज्जो है, मेरी नमाज किथे गई, मेरा रोजा, मैं बुलंद हां ते जे सारे एक बारी सुभान अल्लाह आखो ते एक होर जुमला अल्लाह कहंदे ने ओ बेईमाना मैं तेनू दसना ए चाहना ओए तू नमाज पढ़ के अपने आप को अफजल समझ रहा है, ओए तू मेरी इबादत करके अपने आप को मेरे को अफजल समझ रहा है, तू इबादत करके वो मकाम हासिल नहीं कर सकिया जेड़ा मकाम मेरे बंदे ने आंख खोल के हासिल कर लिया है। सुभान अल्लाह। ए दुनिया ते आए ही ऊंचा बन के, सुभान अल्लाह। ए दुनिया ते आए की बन के रे ते हुण आकड़ ते देरे ते पहलों ही सी जेड़ी बाहर निकल आई, अंदर वाला गंद बाहर आया। अल्लाह कहते ने अच्छा तू मेरी गल नहीं मन्नी, लियादा चल चुक अपनी आशा ते दफा हो जाए। अबा वस्तकबरा वकान मिनल काफिरीन, ठीक है तू काफर है, आज तो बाद इबलीस बेईमान दौड़ जा ते कहंदा निकल के मैं चलना, एदी पीछे लग के मैनू कढे, ए बंदे पीछे लग के मैनू कढे। दो गल्लां करना चाहना, केड़ियां? कहंदा पहली ते तेरे कोलों मोहलत मंगना, पहली की मंगना? मोहलत चाहिए। अल्लाह कहंदे ने जा मोहलत दी। कहंदा दूजा हुण मैं एक करन लगा वा ऐलान, खुले आम चैलेंज। वो चैलेंज की है? जेड़े बंदे पीछे लग के तू मैनू अपने घरों धुतकार दिता है, मैं हुण इन्हां को इहनू रुसवा करांगा कि मैं इस बंदे नू तेरे दायरे च आउण दे काबिल छड्डना ही कोई नहीं, मैं रुसवा करांगा। ते पता की कहंदा परे मजमे च खलो के हाथ ते मुंह ते हाथ फेर के ते चैलेंज करके निकल गया। अल्लाह फरमांदे ने जा तेनू खुली छुट्टी, तू अपना टिल मार, मेरे बंदे नू मेरे दर तो दूर कर। की करेगा? ਇਹਦੇ ਕੋਲੋਂ बिदात कराएगा, रसूमात कराएगा, शादी के मौके ते ढोला वाले बनवाएगा, उन्हें नाराज ना होना। तवज्जो है, गमी के मौके ते खराफात कराएगा, अपनी मर्जी का दीन बनवाएगा। जा तू अपने वाला जाके मार ले टिल, मैनू बंदे नाले प्यार, तू ਇਹਦੇ ਨਾਲ ਕੀਤੀ है नफरत, ते जिवें जिवें तेरी नफरत वध रही है, मेरी मोहब्बत वध रही है, तू एक इलाके दे लोकां नू गुमराह करेगा, मैं आदम नू रहमत बना के बंदे ते रहमत करांगा, तू एक इलाके दे लोकां नू गुमराह करेगा, मैं हजरत नूह अलैहिस्सलाम नू रहमत दा रूप दे के कायनात वल करांगा, तू जनाब नमरूद बन जाएगा, मैं इब्राहिम नू रहमत बनावांगा, तू मूसा तू फिरौन ने जाके ओनू गुमराह करके मेरे मुकाबले पे खड़ा करेगा, मैं मूसा नू रहमत बना के दुनिया पे भेजांगा। ओए शैताना बेईमाना जा सोच ले, आंखें दे अंदर कायनात के अंदर मेरा ऐसा मुस्तफा आएगा जेड़ा रहमत वाले पैर मक्के दी वादी विच लाएगा, ओदी रहमत सारे जग च नजर आएगी। सुभान अल्लाह। ते मेरा नबी जदों आवेगा ना मक्के दी वादी च, बोलो जदों मेरा नबी आके खलोवेगा ना मक्के दे चौक जी खलोवेगा, फिर की होवेगा? इलाहुल आलमीन ने ऐलान फरमाया, अल्लाह फरमाते ने मेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आ सोनिया तेरे तो कबल इस कायनात दे अंदर 1,34,000 नबी मैं इंसान दी हिदायत वास्ते भेजे ने, ते मेरे आ महबूबा या अल्लाह पाक की आर्डर फरमाया हुण आ जरा मेरे आ सुनिया किसे एक इलाके वाल मैं महसूस किया कि शैतान ने लोगों को गुमराह कर दिता है, मैं उस इलाके वाल अपना एक नबी घल दिता। केड़ा नबी? हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम, हजरत नूह अलैहिस्सलातु वस्सलाम, आपने 950 साल मेरे पैगाम ते मेरे मैसेज नो लोकां तक पहुंचाया, ते फिर आखिर एक मौका आ गया, हजरत नूह अलैहिस्सलाम खड़े हो गए, अपना दामन फैला दिता, अपनी चोली
ہوئی پھیلا دیتی تے میرے ول دھیان کر کے کہندے نے میرے پروردگار اج میں ایک گزارش کرنا چاہتا ہوں کیڑی گزارش فرمایا ربی انی دعوت قومی لیلا و نہارا اے میرے پروردگار میں 950 سال انہاں لوکاں نوں تیرے ول بلایا پھر حضرت ابراہیم آ گئے آپ نے نمرود دے سامنے کھڑیا ہو کے کلمہ حق بیان کر دیتا اے سارے بتاں دے پجاری نے اے چاند تے سورج دی پرستش کردے نے میں قربان جاواں اللہ دے اس محبوب تو میں قربان جاواں رب دے اس یار تو میں قربان جاواں حضرت خلیل اللہ علیہ السلام تو آپ نے بڑے مجمع وچ کھلو کے تے نمرود نوں مخاطب کر کے گل کہی کہ اوے نمرود اے مینوں تیریاں بادشاہیاں تو ڈر نہیں لگدا اے مینوں تیری مینوں تیری رعایا تو ڈر نہیں لگدا مینوں تیریاں دولتاں تو ڈر نہیں لگدا کیونکہ میں تے صرف ایک رب نوں پکارن والا جو ہویا تے جڑا صرف ایک رب والا ہوندا ہے او دے متعلق حضرت جناب والا حضرت میاں محمد بخش رحمت اللہ نے کی کہندے نے کہ اپن حمد ثنائی الہی تے جو مالک ہر دا تے اس دا نام پکارن والا تے کسے میدان نہیں ہرے دا ایکو بند کر ایکو بند کرے آواز میری صاف جانی چاہیے توجہ ہے بھائی صاحب دی بولو بولو جنہ دی توجہ ہے ذرا اونچی سبحان اللہ یا اللہ جڑا زور نال بولے اونوں مکے لے گا جڑا ہور اونچی بولے مدینہ بھی دکھا دے توجہ جزاک اللہ توجہ میں حضرت جناب والا میاں صاحب دی گل سنانا چاہنا اے اول حمد خدا دے تائی جو مالک ہر دا اس دا نام پکارن والا تے کسے میدان نہیں ہرے دا حضرت ابراہیم علیہ السلام نے ایک علاقے دیا لوکاں وال اللہ دی وحدت دا پیغام پہنچایا حضرت موسیٰ آ گئے انہاں بھی آ کے جناب والا ٹھنکے دی چوٹ دے لا الہ الا اللہ دا نغمہ سنانا شروع کر دیتا پھر آخر حضرت عیسیٰ علیہ السلام آ گئے آ کے کھلو کے پیغام تے میسج انہاں بھی اے ہوئی پہنچانا شروع کر دیتا اور حضرت عیسیٰ علیہ السلام کھڑے نے ایک دن کھڑے نے تے اپنے بازی تے بھی نظر کیتی حال تے بھی اپنی نظر نو دوڑایا پتہ چل گیا میرے تو پہلا تے ہزاراں نبی آئے نے ہن دسو میرے بعد کنے ہونا ہے پھر آپ ہی زبان حال نال کی کہندے نے ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد کہندے نے ہزاراں میرے تو پہلے آئے نے تے ہن میرے تو بعد ہزاراں نہیں آنے جے سبحان اللہ کو تے جملہ نہیں جی میں دا سپیکر ہے ایویں دی سبحان اللہ نہیں چاہی دی اور زور لا دیو لوگ کہندے نے ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد میرے تو پہلا ہزاراں نبی دنیا تے آئے نے بعد چ ہزاراں نہیں ہونے کلا ہونا ہے کوئی
کوئی آنا ہے ہزاراں دے مقابلے دا آوے گا ایک کوئی آنا ہے آمنہ دا چن بن کے آوے گا ایک کوئی آنا ہے عبداللہ دا در یتیم بن کے آئے گا ایک کوئی آوے گا بدر الدجا بن کے آئے گا ایک کوئی آوے گا شمس و ضحیٰ بن کے آئے گا ایک کوئی آوے گا ما زاغ البشر دی اکھ لے کے آئے گا ایک کوئی آوے گا علم نشرہ دا سینہ لے کے آوے گا نہیں نہیں چاند دے رہن والے یار جے توجہ ہوئے تے میں انہیں کہنا چاہاں گا ایک کوئی آوے گا ابو بکر دیا یار لے کے آئے گا ایک کوئی آئے گا عمر دیا وفادار لے کے آئے گا ایک کوئی آوے گا عثمان دیا حبدار لے کے آوے گا ایک کوئی آوے گا علی دیا پروانہ لے کے آوے گا پھر نبی دے یار جدو میرے محبوب دی محبر جو بیٹھے ہونگے کہ جناب سارے بے کے ایک کوئی گل کر دے جانگے حقیقت میں وہ لطف جلد کی پایا نہیں کرتے حقیقت میں وہ لطف جلد کی پایا نہیں کرتے جو یادیں مصطفیٰ سے دل کو بہلایا نہیں کرتے اور ابو بکر انہوں صدیق نال پیارے ذرا اونچی بولو میرے باہر بیٹھے ہو وہ بھی کہہ لو سبحان اللہ ابو بکر عمر عثمان و حیدر پھول ہیں ان کے کسے باغ دا کوئی مالی ہوئے کسے باغ دا کوئی مالی ہوئے او جناب اے اپنے باغ اپنے بوٹیاں نو گوڈی کرے پانی دے وے دھیان رکھے کیڑیاں تو بچائے کیوں وہ کہے گا جناب اے بوٹیاں دا دھیان رکھاں گا تے کل نو پھول آن گے سبحان اللہ جے کوئی باغ دا مالی اپنے بوٹیاں وال کو تتی ہوا نہیں آن دیتا تے میرا مصطفیٰ سبحان اللہ سبحان اللہ اچھا جڑے تھک گئے ہو وہ آکھو سبحان اللہ اچھا میں نہیں سی پتا تسی تھک گئے ہو کرنا گل پوری بولو یار بس کوئی مسئلہ نہیں حضرت آپ نے ایسی تقریب دی ہے ان کو وہ سپیکر میری طبیعت ٹھیک ہوتی تو میں سپیکر کے بغیر بھی تقریب کر لیتا ٹھیک ہے نا توجہ ہے بھائی بولو بولو ذرا اونچی کہہ دو سبحان اللہ توجہ میں نہیں گزارش کرنا چاہنا میں کہ یا رسول اللہ کی پہ کر دے ہو حضور فرمانے نے اے میرا باغ ہائے ہائے اے میرا باغ بس ہون نہ چھڑی یار تیری مہربانی میں تینوں کیا ایکو بات کر کو گھرے کی کر چھڑیا سادہ آواز کھول سادہ آواز یہ اب ٹھیک ہے یہ جو ہے نا کیا اسے کہتے ہیں جو دو تین آوازیں آتی ہیں وہ نہیں آپ ہونی چاہیے اب ٹھیک ہے جزاک اللہ میرے آقا کھڑے نے یا رسول اللہ تھے کیوں کھڑے ہو فرمایا اے میرا گلشن اے میرا باغ یا رسول اللہ اس باغ دی تسی آپ یاری کادے نال کرو گے فرمایا میں محمد کدی تہجد دے ویلے آنسو بہا کے انہاں پودیاں دی آپ یاری کراں گا کدی میں بدر وچ سجدہ کر کے انہاں پودیاں دی آپ یاری کراں گا کدی میں احد وچ جا کے ان آنسو بہا کے انہاں پودیاں تے بوٹیاں دی آپ یاری کراں گا تے میرے معزز سامعین میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ بیٹھے ہوئے نے تے سامنے میرے نبی دے یار بیٹھے ہوئے نے کہن والے نے جدوں اس گلشن نو ویکھیا جدوں اس سنگم نو ویکھیا اونوں کہنا پے گیا کہ ابو بکر عمر عثمان و حیدر پھول ہیں ان کے اور ان کے پھول صحرا میں بھی
शैतान इन्हों मेरे दर तो दूर पिया कर दे नबीओ तुसी जाओ। और हजरत नूह अलैहिस्सलाम के बारे साढ़े तबलीगी भाई भी दसते हैं कि नूह अलैहिस्सलाम खलो के खलो के आते हैं यार मैं 950 साल गल की गल की है ला इलाहा इल्लल्लाह बोलो बोलो ला इलाहा इल्लल्लाह कोई गल की है लेकिन 950 साल की उस तबलीग वाली जिंदगी के अंदर बंदे किन्ने मैदान चाहे 80 85 82 70 मैं एक जुमला देना चाहना 80 या 82 बंदे ते मैं क्या मेरे परवरदिगार ए कौन है अल्लाह फरमाते ने ए आमना दा चन्न है जिंदगी कितनी है टोटल 63 साल बोलो बोलो एक पासे सिर्फ तबलीग दी जिंदगी 950 साल एक पासे जनाबे वाला सिर्फ नबूवत दी टोटल जिंदगी 63 साल ते ऐलान ते गल करन वाली जिंदगी 23 साल ऐ मेरे रब्बे करीम की जोड़ 950 साल दा ते 23 साल दा अल्लाह फरमाते ने जरा बेट ते सही ना जरा मेरे सोने नु मैदान विच ते आण दे तू जरा मेरे नबी नु गल ते करन दे तू जरा मेरे महबूब नु मक्के वालियां नाल मैदान ते लाण दे तू कहने 23 साल च मेरा नबी करेगा की एक कम ते मेरा नबी एक पल विच करके विखाएगा कौन कलमा नहीं पढ़दा ये कहंदे ने इंसान नहीं मनदे मेरा नबी इंज दा प्यारा पेश करेगा मेरा नबी ऐसा अंदाज पेश करेगा कि जनाब इंसान भी कलमा पढ़ते जाणगे काले भी गुलाम बनते जाणगे छोटे भी कलमा पढ़ते जाणगे गोरे भी कलमा पढ़ते जाणगे अरबी भी पढ़ते जाणगे अजमी भी मनते जाणगे ना ना जुबाना वाले भी पढ़ते जाणगे ते बेजुबान भी पढ़ते जाणगे ते पता किवें पढ़णगे कहंदे ने कि नबी अलैहिस्सलाम एक दिन ऐनी करके मक्के दी एक अपनी हुदूद चों बाहर निकले चलते चलते ऐनी करके बाहर मज़ाफात जा रहे ने ते अगे एक बंदा खड़ा है भेड़ां पे चारदा है की करदा है बकरियां पे चारदा है खरोता है ऐनी करके ना अपनी छोटी जिहड़ी हत्थ च फड़ी ओहदी कोट ऐनी करके टेक ला के दूरों मेरे नबी नूं वेंदा है ते वेख के कहंदा है मुहम्मद सल्लल्लाहु अलैहि ते कहंदा है कि ये मक्के दे विच भी मैनूं मिले सन ते उत्थे भी इन्हां यही कहा सी कि ला इलाहा इल्लल्लाह ते कहना है नाज भी मैनूं ओही पता सी मनदा नहीं सी ना पता सी कहंदा अज गल है नाज भी ओही करनी है ते लुक ते मैं सकदा नहीं सुभान अल्लाह बोलो ना यार आज रोजा तो नहीं रखिया तुसां मैं पता नफली रोजा रखिया हो तो बोलिया तो औखा जांदा मैं शायद रमजान अगे आ रहा है तो तुसीं प्रैक्टिस कर रहे हो अज भी एक रख ली तवज्जो ऐने करके खड़ा ते नबी अलैहिस्सलाम आ रहे हैं और मैं कि अल्लाह दे बंदिया तेरे नालों वड्डी किस्मत वाला कौन है पाकिस्तान च हर रबीउल अव्वल दे महीने च 12 रबीउल अव्वल नूं पूरे पाकिस्तान की हर गली ते हर चौक च लोग खलो के कहते हैं मेरे आका आओ कि मुद्दत हुई है कहते हैं कि नहीं मेरे आका आओ मुद्दत हुई है तो मैं क्यों बेचारे खाली हाथ घर कल्ले आ जाते हैं ते तू लुकन है ते सोना आप तेनू लभदा फिरदा बोलो ना यार किथे तक जाएगा एक ते बाबा जी ये गल है ना एक तो ये बात है ना ये तो फिर एक चरवाहा था बकरियां चराने वाला अबू जान रिश्ते को चाचा लगदा सी मेरे नबी दा दूरों बाहर रिश्तेदार भी सी ते एदा नबी दी उम्मत दा सब तो बड़ा मेरे नबी दा दुश्मन है अबू जाल सी इस उम्मत च अबू जाल ते अल्लाह दा करना देखो कि बाप जितना बड़ा दुश्मन है रब ने पुत्र नूं ओना ही बड़ा गुलाम बना इकरमा हजरत इकरमा रजी अल्लाह तआला अन्हु कहते हैं कि फतह मक्का की शायद ये बात की बात है आया घर अपने आया आके बीवी नूं कहने लगा तू कलमा पढ़ लिया वो आंदी मैं ते दिलों पढ़ लिया सुभान अल्लाह मैं ते कमली वाले दी गुलाम बन गई सुभान अल्लाह ते कहंदा तू गुलाम बन गई है ते मैं नहीं बनना बीवी कहती है तेनू की मसला है आंदा मैं नहीं बनना बस
پتھر مارے نے گالاں کڈیاں نے ساڈی ایک ضد ہے ساڈی ایک ناد ہے اسی مکے دے چودھری ہاں میرا پیو مکہ وچ سردار آدمی ہے میں کیویں ڈگا ایڈی کہتی اسی نہیں مانتے چودھری بندے اسی جنی دیر تک کوئی انقلاب نہ برپا کریے اسی نہیں مانتے تے بی بی کہندی ہے اچھا پہلی گل تے اے وے کہ تو نہ منے او پھر بھی مصطفیٰ ہے تے کی کرے گا کہنا ہن مکہ فتح ہو گیا انقلاب ہر پاسے آ گیا تے میں دوڑ چلا میں ایتھے رہنا ہی نہیں اچھا کہنا جی میں مکہ شہر چھڑ دینا آیا کہندے نے گھوڑے تے لت تری دوڑ لائی اج کر کے نکلیا تے اگے علماء لکھتے ہیں کہ ایک مقام تے کشتی دا سفر شروع ہوا گھوڑا اتنے کھڑا کیتا کشتی چ بیٹھا تے سمندر دا سفر دریا دا جڑا بھی سفر سی انہوں شروع کیتا تے کشتی جدو بالکل پانی دے درمیان چ پہنچی نا تے اللہ کہتے ہیں ایسا کشتی نو پھڑ لیا بولو ذرا بولو میں کہ بابا جی ادھر میں اے بھی دساں کہ کشتیاں پھڑدا کون ہے تے تاردا کون ہے میں کہ نال اے گل بھی دستے جائیے کہ ڈوبن والا بھی صرف اللہ ہے تارن والا بھی صرف اللہ ہے او اگر ڈوبن تے آ جائے تے سارا جگ مل کے تارن دی کوشش کرے تے کوئی انہوں تار نہیں سکدا او اگر تارن تے آ جائے ساری دنیا ڈوبن تے آ جائے تے کوئی انہوں ڈوب نہیں سکدا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر میرے معزز سامعین اکرمہ کشتی دے وچ بیٹھا ہویا ہے تے اللہ دا قرآن کہندا ہے فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ ذرا تھوڑا سا مسئلہ سمجھ لو یہ ہن کشتی دے وچ بیٹھے نے سارے مسافر نے تے قرآن کہندا ہے کہ کشتی بھمرے پھس گئی توجہ ہے لہراں چھلاں وہ آئیاں کشتی ہلن لگ پئی سارے ایک دوجے نوں ویکھن لگ پئے توجہ ہے تے ویکھ کے پتہ کی کہندے ہن کشتی دی کھڑے نے باہر دی خشکی دی دنیا نہیں تری دا جہان ہے تے اینج کر کے سارے نہ اوتے دھیان جا کیتا حاجی صاحب ذرا دھیان کرنا اینج کر کے اوتے ویکھ کے پتہ کی کہندے نے کہندے نے یا رب محمد ساڈی مدد کر اے سبحان اللہ کو یار اے محمد دے رب ساڈی کی کر مدد کر تے اے جڑا اکرمہ سی نا ہے سارے ہم عقیدہ سن باہر سارے کدی لات کدی منات کدی بت کدی ہبل کدی جناب بت دے نام دا چڑھاوا کدی گدڑ کدی جن کدی پری کدی سپ کدی قبر کدی پتھر جو لبے پوجی ہونا ہے لیکن جدوں آ گیا نا وچ کشتی دے تے کہندے نے اے رب ساڈی مدد کر بولو یار بولو رب ساڈی کی کر مدد کر اکرمہ نے اندر کے ویکھیا تے ویکھ کے آندا کہ کنوں آواز ماری جے آپس وچ جوڑ اختلاف ہو گیا کنوں پکاریا جے کہندے نے اونوں سبحان اللہ جڑے جڑے پکار دیو ذرا آکھو سبحان اللہ کنوں آواز ماری ہے اللہ بولو کنوں آواز ماری ہے اللہ نوں آواز ماری ہے تے اکرمہ دا کیوں او تے مکے دے چوک وچ کھلو گے تے تسی عزا نوں مار دے سو اوتھے تے ہبل نوں آندے سو تے پتہ کی آندا آندے نے گل تیری صحیح ہے اسی اکٹھے ہی ہاں باہر اسی اکٹھے ہی ہونے ہاں پر ایتھے ہن اسی گئے ہاں پھس اللہ سبحان اللہ ایک دن ٹائم تھوڑا ہے کوئی طبیعت بھی ساتھ نہیں سی دے رہی میں تانوں کوئی گل سناوندا کہندے نے کہ ایک بندہ نا پرانے دور دی گل ہے اودوں لوگ کھوتیاں ٹگیاں کولوں کم ذرا کٹ لیندے سن تے گڈے آپ بھی کھچ لیندے ہوندے سن گڈ توڑی دا پرالی دا گڈ نے پیچھے پایا تے کھچ کے لئی جاندے او دا گڈ پھس گیا چکڑ سی کدھر وہ پھس گیا تے ہے سی او منن والا
जी जी शेख अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह अलैह गौसे आज़म 11वीं वाले पीर साहब हैं ऐन करके उन्हें जनाब गड्ढ तरिया ते नाल आके या शेख अब्दुल कादिर जिलानी कट मैनू इथों या शेख अब्दुल नाल ढिल मारे गड्ढा फस रहा उत्थे निकले कोई ना वो कहंदे ने एक उतों आ गया मलंग उन्हें हाथ च बड़े बड़े गले च गाने पाए हाथ च मतैर फड़िया आया आंदा की होया वो आंदा होना की है गड्ढा फस गया उस आख्या तेरा नाल मैं भी मोढा लाना दूजे पासे उन्हें मोढा ला के आंदा या अली उन्हें मोढा लाया दूआ दा टेल लगा गड्ढा बाहर निकला वो हुण पहला उन्हें वेख के आंदा हां भाई कमाल है पीर ते मेरा भी ठीक है पर जरा खोबे दा बैठा है तेरा पीर सही काम आया है मेरे पीर जेड़ा ना वो खोबे दा बैठा है वो मैनू सुके सुके ते काम आउंदा है ते हुण इकरमा पता की आंदा वेख के आंदा बाहर तुसी खुशकी च वाजा मार दिओ हो बल नू लात मनात नू विच आके मुहम्मद दे रब नू आवाज मार दिओ कहंदे ने सच्ची गल ए वे कि जदों साडे सिर ते पै जाए ना ते असीं जाइए फस ते हकीकत गल ए वे कि साडी मदद मुहम्मद दे रब तो सिवा कारी कोई नहीं सकदा सुभान अल्लाह ते इकरमा आंदा फिर मेरा तुहाडा कादा साथ ओए मैनू ला दिओ और मैं नहीं आगे जाना एक पल तुम्हारे साथ नहीं चल सकता तुम्हारे नजरियात अलग है मेरे नजरियात जुदा है ओए जेड़ी गल दी समझ मुहम्मद नू पत्थर मार के नहीं आई उस गल दी समझ अज दरिया च फसे आंदे आ गई कहंदा मैनू ला दिओ मैं अगे नहीं जाना चाहता अच्छा इकरमा तू हुण किधर जाएगा कहंदा जरा मैनू लाओ ते सही ना ओए मैं कश्ती की फसया ओए मेरा ते अकीदा खुल गया है मैं इत्थे पानी विच फसया किया मेरे सामने नजरिया खुल के सामने आ गया है उथों उतरिया वापस आके घोड़े ते बैठा फिर सीधा अपने घर वल आया पहले क्या है बड़ा तकब्बर ते बड़ा गुरूर है पर अज जदों घर आए अखां विच आंसू सजाए होए ने ए जनाब दिल दी धड़कन तेज है और शान खता होए पे ने ए मुसलसल रोई जा रहे हैं आके अपनी बीवी दे हाथ फड़ ले रो के कहंदा अल्लाह वालिए तू ते मुहम्मद दी गुलाम बन चुकी है मैं भी उधर जाना चाहना अज मैनू भी समझ आ गई है और आप भी सच्चा मुहम्मद दा रब भी सच्चा अज सारे मसले खुल गए ने ते कहंदा हुण की करा उस कमली वाले दा सामना किवें करा मैनू ते वक्त सारा याद है जदों ओ मक्के दे चौक च तौहीद सुणांदा सी ते असीं पिछों पत्थर मारदे सा ओ कुरान पढ़दा सी असीं पिछों गालां कढदे सा कदी असां पागल कहना कदी असां दीवाना कहना कदी असां मजनू कहना कदी असां साहिर कहना कदी ओदे पैरां विच कंडे बिछाणे कदी ओदे सिर ते ओजड़ी छड्ड देनी कदी बीवी बच्चियां नूं तलाकां दिलवा देणियां कदी घरों ते घर कर देना ये सारे मुआमले असीं करदे रहे हां की करा हुण ओदा सामना किवें करांगा मैं बड़ा परेशान हां बीवी कहण लगी अल्लाह वालिया ऐ मेरे सरताज इकरमा उथे एक बारी जाते सही ना तेनू नहीं पता वो नबियों में रहमत लक़ब पाने वाला वो नबियों में रहमत लक़ब पाने वाला मुसीबत में गैरों के काम आने वाला जनाबे वाला ओ नबी है ओ मुस्तफा है अपने ते अपने रह गए उन्हें ते बेगानियां नूं भी सीने नाल ला के दस दिता है मुहम्मद नूं लोकां दे रंगां तो नफरत नहीं बल्कि मैं मुहम्मद दुनिया ते आया ये शेरैया कि लोकां नूं गैरां दे अंदरां नालों लाई जावां रब दे दर नाल लाई जावां ते हुण इकरमा घर मशवरा कीता ते मशवरा करके कहंदा चलो मैं जाना पता कर लेना घोड़ा ते की मेरे कोल जाके वेना जे ते मुहम्मद दे चेहरे ते होया गुस्सा सुभान अल्लाह तो गुस्सा को अच्छी शय नहीं होती पर जे मुस्तफा करे ते अच्छी होती है की करा किथों तो सुभान अल्लाह वो साहबी कहते नहीं है कि नबी अलैहिस्सलाम को मैंने देखा तो हुजूर का चेहरा बड़ा प्यारा था
لیکن جب غصہ آیا تو پہلے سے بھی پیارا ہو گیا. کوئی ہے تو ایسا لے کے آؤ, کوئی ہے میرے مصطفیٰ جیسا تو لے کے آؤ. ہوں اکرما آیا گھوڑے تے بیٹھا تے دل چ کہندا ہے کیویں جاواں, کیویں سامنا کراں, کی گل کراں, کیویں ویکھاں, کتھوں شروع کراں. کہندے نے گھوڑے تے بیٹھا, ہائے ایک گھوڑے تے بیٹھ کے ادھر نوں ٹر پیا تے میرا آقا اپنے یاراں دی محفل لا کے بیٹھا ہویا جے. اے سبحان اللہ کو جملہ دیا. لوکی کہندے نے سانو نبی دے یار چنگے نہیں لگدے. اللہ کہندے نے میں نبی نو یاراں تو بغیر رکھیا ہی کوئی نہیں. اینی کو سبحان اللہ نال میں جملہ نہیں دیندا ہوندا. تسی ذرا اینو ویکھو, مکے چ ہووے تے یار نال, مدینے چ ہووے تے یار دے نال, بدر چ ہووے تے یار نال, نانا ہور گل کرنا اوہد چ بھی نال نے, بھوک چ بھی نال نے, روزے وچ بھی نال نے, تنگ دستی چ بھی نال نے, خوشحالی وچ بھی نال نے, ہر حال چ نبی دے یار نبی دے نال نے. او بڑی قسمت والے نے جڑے بدر چ نال سن, بڑی قسمت والے جڑے خندق چ نال سن. او کتنی قسمت والے ہون گے کہ جڑے اوہد وچ نال سن. او کڈا مقدرہ والا ہوئے گا جڑا غار وچ نال سی. نہیں نہیں جی سارے بولو تے اگلا جملہ, او کڈے مقدرہ والے ہون گے کہ جڑا غار وچ بھی نال ہے, اج مزار وچ بھی نال ہے. انہاں نوں کوئی نبی تو جدا کر سکدا ہے؟ نہیں. بولو انہاں نوں کوئی نبی تو جدا کر سکدا ہے؟ نہیں کر سکدا. ہن حضور بیٹھے نے تے اکرما گھوڑے دے اوتے بیٹھا, انج آیا تے میرے نبی نوں دوروں نظر آ گیا. توجہ ہے تیرے جے گل ہے, جے غصہ ہویا تے نس جا گا. گل پھر ہوئی جویں اگے نسیا سی تے آ گیا. میں ایک جملہ دینا, میں کہ یار نا یہ جو نستا ہے بار بار تے نستا کیوں نہیں؟ سبحان اللہ تے آکھو نا, یہ جو بار بار جاندا تے جاندا کیوں نہیں؟ اللہ فرماندے نے کہ وہ تھاں پہ لبدا ہے کہ جتھے مصطفیٰ دا نام نہ ہوئے, تے میں کوئی ایسی تھاں بنائی نہیں جتھے خدا دی خدائی نہ ہوئے, محمد دی مصطفیٰ نہ ہوئے. یہ جتھے بھی جاندا اوتھے کملی والے دی نبوت ہوندی ہے, پھر موڑ آوندا ہے. ہن آیا آ کے نیان کر کے دوروں ویکھیا, پہلوں تے اپنے ہاتھ ہالو ویکھیا ہونا کہ جنہاں نال پتھر مارے سن ہیں, تے میرا سونا اپنے یاراں وچ بیٹھا ہے. تے جدوں کملی والے نے ویکھیا نا اکرما, ہائے او یار باپ نے کی کیتا ہے میرے نبی نال. لوگ اللہ کی قسم یہ جہالت ہے کہ لوگ چھوٹی چھوٹی بات پہ اتنی لمبی دشمنی, اور پھر ارلے پرلے بھی نہیں کھلون دیتے. پاجی تانوں نے گل کی تھی تے تسی ایویں لنگ آئے ہو, لو جی ویکھو تے صحیح, یہ ہے لڑائی کی اصل بنیاد. ٹھیک ہے, نبی علیہ الصلوۃ والسلام میرے نبی دی عزت والا دنیا تے آیا نہیں. تسی خاندان تے برادریاں چکی پھردے ہو, میں نے دسو میرے نبی جیسا کوئی خاندان دنیا پہ آیا ہے؟ یہ وہ خاندان ہے کہ میرے نبی دے خاندان دی عظمت دی تعریف سن کے بادشاہ کلمے پڑھ لے سن. اور روم دا بادشاہ سی نا, جڑا تخت تے بیٹھا سی, عیسائی سی. تے حضرت ابو سفیان کہتے ہیں مینوں نے پہلا سوال کیتا, مینوں کہتا ہے وہ جس نے نبوت کا دعویٰ کیا اس کا خاندان کیسا ہے؟ حضرت ابو سفیان کہتے ہیں میں کیا جی خاندان ہے, کہتے ہیں میں بھی مخالف تھا وہ تو میں نے کلمہ نہیں سی پڑھیا. وہ کہتا ہے وہ دا خاندان کیسا ہے؟ میں کہا خاندان تے او دا سب تو اونچا ہے. یہ سب تو اونچا ہے. اگلا سوال انہیں کیتا, آندا ہے وہ شکل و صورت اودی کیسی ہے؟ سبحان اللہ. بولو نا سبحان اللہ. ویکھیا لگدا کیویں دا ہے؟ تے میں ایتھے ایک جملہ دینا چاہنا جڑا کبھی کدھرے نہیں دیتا. مینوں یہ لگدا حضرت ابو سفیان کہندے نے ویکھیا انج دا لگدا ہے جیڑا بھی ویندا ہے نا اونوں اپنا ہی لگدا ہے. جیڑا بھی ویندا ہے اونوں اپنا ہی لگدا ہے. تے بادشاہ دو گلاں تو متاثر ہو کے کہن لگا نبی اچے خاندان دے ہی ہوندے نے تے سوہنے ہی ہوندے نے, کانے نہیں ہوندے. نبی کانے نہیں ہوندے. بس میں آخری گزارش کرتا ہوں, اجازت لینے لگا, وہ جملہ سنیے گا. اکرما گھوڑے تے بیٹھے آیا تے نبی علیہ الصلوۃ والسلام نے نہ ویکھیا. ہن حضور دے صحابہ دا چہرہ حضور نے تے نبی علیہ السلام دا چہرہ این کر کے اکرما نے, وہ دوروں آیا نا باہروں, تے میرے نبی نے ویکھیا تے میرے آقا اٹھ کے کھلو گئے. سبحان اللہ. حضور اٹھ کے اے دے دل چ گل سی, جے غصہ ہویا تے نس جاگا تے جے خوشی ہوئی
چہرے تے مسکراہٹ ہوئی تے پھر ڈگ کے معافی مانگ کے کلمہ پڑھ لا یہ دلوں تے نہیں من کے آیا ہوں آیا تے نبی علیہ السلام بیٹھے نے تے اکرما نو جدوں ویکھیا ہائے ادھر بھی رو رہا ہے اکھاں چل سنے تے میرے آقا بھی اٹھ کے کھڑے ہو گئے حضور دی اکھاں وسن لگ پئیاں تے میرے آقا رو کے کہندے نے اوے گھوڑے تے بیٹھ کے ہن والیا مسافرا محمد خود تینوں ویلکم کردا ہے محمد خود تیرا استقبال کردا ہے میں خود تیرا استقبال کرنا ویلکم خوش آمدید ہن اکرما گھوڑے تو اتر کے تھلے آ گیا آگے نے میرے نبی دے سامنے ہاتھ جوڑ دیتے ہاتھ جوڑ کے کہندا ہے کملی والے بڑا زخمی دل لے کے آیا پر ہن جدوں محبت نال تیرا چہرہ ویکھیا میرا کہن نو جی کر پیا کہ اب میری نگاہوں میں نہیں اینی کو سبحان اللہ نال میں شعر نہیں پڑھنا پھر دعا کرا دینے کہ چاہتے ہو میں شعر پڑھنا تے ذرا دوویں ہاتھ چوک کے کہہ دو سبحان اللہ اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی جیسے میرے محبوب ہے جیسے میرے محبوب ہے ایسا نہیں کوئی اللہ کی قسم 1,24,000 نبی دنیا پہ تشریف لائے لوگوں کو اللہ کے در پہ بلانے کے لیے لائے لیکن جیڑا کام میں یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی امت کی یہ بھی فضیلت ہے کہ ہم جتنے 1,24,000 نبی آئے ہیں نا ہر نبی نے میرے نبی کو مانا ہے بلکہ بتایا ہے کہ وہ بھی آ رہا ہے ہر نبی نے میرے نبی کو کب بتایا ہے اور اس امت دی شان ہے اونا نبیاں نے ساڈے نبی نو منیا ہے تے اس امت نے ہر نبی نو منیا ہے اس امت نے ہر نبی نو کی کیتا ہے منیا ہے